एक कान ला के सुनिया बाबा माही ने अरजा दुखड़े सुना के मजा आ गया ए कान ला के सुनिया माही ने अरजा दुखड़े सुना के मजा आ गया कान ला के सुनिया माही ने अरजा दुखड़े सुना के मजा आ गया ओ खैरात पाई ओ खैरात पाई मेरे मुस्तफा ने ओ खैरात पाई ओ खैरात पाई मेरे मुस्तफा ने कि चोली फैला के मजा आ गया ए ओ खैरात पाई ओ खैरात पाई ओ खैरात पाई मेरे मुस्तफा ने करे चोली सारे दी परे हाथ खड़ा करके कहो ओ खैरात पाई ओ खैरात पाई मेरे मुस्तफा ने ओ खैरात पाई मेरे मुस्तफा ने कि चोली फैला के मजा आ गया ए ओ खैरात पाई ओ खैरात पाई ओ खैरात पाई ओ खैरात पाई मेरे मुस्तफा ने के चोली फैला के मजा आ गया ओ खैरात पाई अल्लाह करे जेड़ा बोले आज उम्रे दा टिकट ओ दा निकले हाथ खड़ा करके खैरात पाई ओ खैरात पाई ओ खैरात पाई ओ खैरात चोरी चला बसा आ गया ओ खैरात पाई ओ खैरात पाई मुस्तफा चोरी चला बसा आ गया चांद सखियां आखे दाई हलिया की मोहम्मद ले आ के मजा आ गया ए सखियां आखे दाई हलिया
محمد لیا کی مزا آ گیا اے سکھیا زبا کے محمد لیا کی مزا آ گیا اور جدوں دیا پھڑیاں میرے کلے دی گل نہیں کوئی جنجیر تو آیا ہے کوئی سنگوئی تو آیا ہے دلاور تو آیا ہے منڈی تو آیا ہے دینے تو آیا ہے جیلم تو آیا ہے جتھوں بھی آیا ہے تواڈے سارے دی تے اپنی گل کرن لگا یاسر بھائی جدوں دیاں پھڑیاں نے سونے نے ڈورا نہ رہیاں نے تھوڑا لوڑا جدوں دیا پھڑیا جدوں دیا پھڑیا جدوں دیا پھڑیا سونے نے لوڑا نہ نہیں تھوڑا نہ پیا لوڑا غزلاں دے چسکے او دے گیت گا کے مزا آ گیا اے بھول گئے گیتا تے غزلاں دے چسکے چسکے او دے گیت گا کے مزا آ گیا جدو مدینہ پاک تشریف لے آئے سبحان اللہ بڑے بڑے سرداراں نے دعوت دیتی ساڈے گھر آؤ تے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ سائڈ تے کھڑے سن قید جو بھی رہے سن آقا جی نے فرمایا تو سارے پورے واقعے دا پتہ ہے سرکار نے فرمایا جتھے اونٹنی رکے گی اتھے قیام تے اونٹنی کتھے رکی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اگے ہاں پھر اے ایوب آ کھڑا کھڑا سرداراں جا کے اے ایوب آ کھڑا سرداراں جا کے ڈاچی کھلو گئی میرے بھوئے آ کے کھڑا کر کے کہو اے ایوب یا سردارا تو جا کے کاچی کھلو گئی میرے بھوئے آ پھر بھی بڑا بول نہیں شکرانہ شکرانہ بڑا مان رکھے آ بڑا مان رکھے سجا کے مزا آ گیا اے بڑا مان رکھے بڑا مان رکھے غریبوں دے آقا اے کلی سجا کے مزا آ گیا انجمن فیضان مصطفیٰ تے جڑا جڑا محفل چ بیٹھا ہے ایک واری دونوں ہاتھ اٹھا کے اے وی کہن گے تسی وی تے میں وی کی بڑا مان رکھے یا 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 غریباں دے
تارہ پرچ اے محفل سجا کے مزا آ گیا اے بڑا مان رکھے گیا قریب دے آقا اے محفل سجا کے مزا مر کے قبر چ چلا گیا ہن قبر چ شیر پڑھ رہا ہے جنوں پتہ ہے میں کی کہن لگا او میرے نال رل کے ضرور پڑے گا او قبر چ کہہ رہا ہے کہ زیارت بھی ہو گئی سبحان اللہ سبحان اللہ اللہ سلامت رکھے منیر ساؤنڈ سسٹم والے نو اور جیڑا جیڑا حضور دا غلام قبر چ جاوے اوتھے جا کے ایویں ہی کہے ذرا ہاتھ اٹھا کے کہو زیارت بھی ہو گئی زیارت بھی ہو گئی نارا رشال زیارت بھی ہو گئی زیارت بھی ہو گئی بولو زیارت بھی ہو گئی تیرا حج بھی ہو گئی اکھیاں دیتا تلاوت بھی ہو گئی زیارت بھی ہو گئی تلاوت بھی ہو گئی اکھیاں دی نال تلاوت بھی ہو گئی شاکر سا ایسے مرن کو لو ڈر دے قبر وچ تے آ کے مزا آ گیا اے شاکر شاہ مرن کو لو ڈر دے قبر وچ تے آ کے مزا آ گیا دکھڑے سنا کے مزا